صدقہ خیرات کر تو آدھے تے میرے لجپال نبی فرمائے جے ونجن دے بعد کوئی چنگی اولاد چھوڑ گئے جڑے پیو ماں واسطے دعا مانگ دین او دی دعا دی برکت نال اللہ او دے منازل مراحل آسان کرے سے وال توجہ فرماؤ تو آدھے تے میرے لجپال نبی فرمائے ان نبی امامت رضی اللہ تعالی عنہ قال یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم اربعۃ تجری علیہم اجورہم بعد الموت من مات مرابطا فی سبیل اللہ ومن علم علما اجوی علیہ علمہ ما عمل به ومن تصدق بصدقۃ فاجرها یجری له ما وجدت ورجل ترک ولدا صالحا یستغفر له فرمایا چار اعمال ایسے ہیں جنہ دا ثواب مرن تو بعد اللہ مرن علیہ کو عطا فرمے دے مرن علیہ دے ناتے رستہ بنا مرن علیہ دے ناتے پل بنا مرن علیہ دے ناتے نلکا لا مرن علیہ ونجن دے بعد کوئی چنگی اولاد چھوڑ گئے جیڑا پیو ماں دی بخشش واسطے دعا منگے میرے سونے رسول فرمائے اللہ مرن علیہ کو ثواب عطا فرمے دے آپ حضرات دے سامنے سونے قرآن دے وچوں آیات بینات تلاوت کی تھی اللہ قرآن پیا دسیں دے وَأَمَّ السَّائِلَ فَلَا تَنْهَرْ جنن کوئی منگتا بندہ سوالی بندہ سوال کرنا اللہ تیرے بوہے تے آ کے سوال کرے اللہ دا قرآن ہے فرمایا جنن کوئی منگتا بندہ تیرے بوہے آ کے سوال کرے اپیل کرے گزارش کرے اللہ قرآن پیا دے او دی اپیل کو او دی گزارش اور التجا کو او دے منگن کو ٹھکراوی نا اللہ دے دیتے رزق وچو کچھ نہ کچھ ضرور دیوی ہائے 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 کوئی سوالی بندہ تیرے دروازے آ کے سوال کرے وہ کو جھنک نہ دیوی اللہ دے دیتے رزق وچو کچھ نہ کچھ ضرور دیوی اور تو آدھے دل چی ایک سوال ہے میرے دل چی سوال ہے کہ منگتا کون ہے سوالی کون ہے جنہ دا پیشہ ہے منگنا جنہ دا کاروبار ہے منگنا جڑے رات دی منگن دے سوا کوئی بھی اچارہ نہیں کوئی رستہ نہیں انہ دا کاروبار ہے دادا منگدا ہا پیو منگدا اور پوتر منگدا ودے فرمایا انہ دا کاروبار ہے منگنا شاید دل چی رادت خیالیوں بنے انہاں منگتیاں دی بات پہ تھی ہے جڑے ہمیشہ منگ دیں اور کاروبار ہے انہاں دا منگنا اور جدی پشتی منگ دیں قرآن پیا ڈسیں دائی اللہ انہاں منگتیاں دی بات نہ پیا کریں دا قرآن آدھے نا منگن اللہ کدی منگے فرمایا نا منگن اللہ کدی سوال کر رہے تے منگے ربا وہ کون ہے جڑا منگدہ ہی نہیں تے ہون منگن تے مجبور ہے فرمایا وہ تیرا بڑھڑا پیو ماں ہے اوے منگتے کہنا ہانی اے منہ دے لکمے کڑ کے کھمامن آلے ہانی اے تیری دھوپ چھان دی خیر منگن آلے ہانی اے رات کو دھوپا چھاواں انتظام و اہتمام کرن والے تیریاں تکلیفاں برداشت کرن والے اے منگن آلے کہنا ہانی ہون کمزور تھی گئے نینا دیا کمرہ جھک گئی ہیں اکھاں دا نور تھوڑا تھی گئے ہون دھکے کھانے فرمایا منگن آلے نہیں کدی تیرے بوہے تے آمین خالی نہ لوٹاوے اللہ دے دیتے رزق وچو ضرور دے میں کدی وقت ہا ایہے تے کو کھویں دے ہانا وَأَمَّا بِنِعْمَةِ رَبِّكَ فَحَدِّثْ اللہ دے نعمتاں دا چرچا کرو اللہ دیا نعمتاں نو اجاگر کرو اللہ دیا نعمتاں لکاؤ نہ چھپاؤ نہ دنیا کو ڈسو اے اللہ دی نعمت ہے ربا قرآن تیری نعمت ہے مسجد تیری نعمت ہے دھیاں پوتری تیری نعمت ہے میرا ربا جگیراں تے مربع دیتن وگھے تے ایکر تے کیارے تے مرلے دیتن اے بھی تا تیری نعمت ہے کعبہ دیتائی اے بھی تا تیری نعمت ہے فرمایا اے ساریاں چھوٹیاں نعمت ہیں عظمت اعلیٰ نعمت ہے سونے محمد دی ذات دنیا کو ڈس ہوئے کائنات دا نبی دھرتی تے آیا ہے لوگاں کو ڈس ہوئے روندے رہامن والا نبی دھرتی تے آیا ہے جدے وسیلے دے نال اللہ نے اس تے شانہ بخشن لکانا کائنات کو ڈس محمد اللہ دی وڈی نعمت ہے حضرات محترم اللہ تو حکم کو عمل دی توفیق عطا فرمائے.
نبیاں دے امام رسولاں دے سردار پیغمبر خدا تواڈے تے میرے لجپال نبی دا ظاہری زمانہ ہا سونا نبی مدینہ چ وسدا ہا بول سکدے ہو سبحان اللہ ساڈا عقیدہ تے ساڈا ایمان ہے ساڈا نبی ہونی وسدے او دے